اور والی چکوالی سننا بھی ذوق نال ہے تے استقبال بھی اچھا کرنا تالیاں دی گونج بلال احمد والی اناندیا کا خصوصی گزارش ہی کرسا پیسہ عام مجمع نہیں سننا میں نہ چار دیہڑی فون کیتے نہ دسیا پہ سننا سا ٹھیک ہے تو تسا سا آج سنونا دوجا رنگ تو انشاءاللہ محظوظ ہو تو تسی ضرور تو سننا جی بس اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وتعز من تشاء وتذل من تشاء قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین وانتم خاتم الامم صدق اللہ العظیم جا جاتے ونج کے میں پڑھدا پیاں خدا دا آیا کلام لازم جا جاتے ونج کے میں پڑھدا پیاں خدا دا آیا کلام لازم میں کوچے کوچے تے کریا نبی دا دیسنا پیغام لازم پاویں شعر وچ پرو کے کرنا یا کرنا لفظ عمومی اندر نبی دا حکم بالی کرے سا میں سب تو پہلے سلام لازم آقو علیکم السلام میں شاعری سلام کیتا کیونکہ عادت تو مجبور ہوں کوئی شاعر گیا کسی علاقے پڑھنا تو علاقہ ڈاکوان دائی وہ گئے تو نہ بڑی مہمان نوازی کی جتنے انہوں نے پیسے موقع انہوں نے ڈبل لوٹے شاعر بڑے خوش ہو گئے جو یہ لوکاں لوٹے دے تاجے سے نہ لوٹے وہ جس وقت تھوڑے باہر نکلے تھے ڈاکو بات تک ہوا وہ نواز سے گیا انہاں کہتا ہے دینے نہ انہیں جی لٹنے انہاں کہ یاروں مہمان نوازی تھے ساڑھی عادت ہے تھوڑی ساڑھی عادت بھی ہے اس کو برداشت کرنا بہت مشہور ہوں اس پردیش ملک کو دور رہ کے اتنے زبردست ماحول دے نکات کیتا چودھری ندیم حیدر صاحب کا سال انہوں نے میں مدعو کیتا چودھری مطلب علی گجر صاحب انہوں نے مشکور آئی مہمان میزبان چودھری غلام حیدر صاحب کا سال بہت شکریہ ملک وسیم عوام صاحب اور لجپال 55 ہزاریہ گروپ شکریہ تواڈا اور چودھری محمد اسلام ثانی آپ کا سال بڑے شکر گزار تواڈے جو پاکستان کو تشریف لائے ہو اور آج دوستی بھی ہو گئی بھائی آصف علی صاحب لاہور بہت شکریہ تساں دی آمد بھی میں شروع کیونکہ چوندہ سے عادت تو مجبوراں تھوڑی شاعری پیش کرنے کی کوشش کرے باقی یہ حقیقت گل ہے کہ شاعری چورن ویچنا میں بھی ایک دائی ہو گئے چنگا ہوتا لیکن میں اپنے فن نال بغاوت نہیں کرے دا تھوڑی ہی میں پہلے شاعری پڑھ سا تو اس تو بعد یہ آج میں حکم میں بڑا سخت دیا اس دے مطابق پڑھ سا انشاءاللہ بسم اللہ پڑھ کے منگدا ہاں او بک دے وے ہمیں چھج دے وے تھوڑے میں تعلق ملا ہے تو میں انشاءاللہ دعویٰ کے طور مزہ ہو سکتا بسم اللہ پڑھ کے منگدا ہاں او بک دے وے ہمیں چھج دے وے او دے حکم دی ہر شے تابع ہے او کل دے وے یا آج دے وے کئی تے سکدن کھاوڑ نو کئی نو روٹی نال او کج دے وے او دے ہاتھ وچ بالی سب کچھ ہے کینو تھوڑا دے کینو رج دے واہ جی واہ کیا بات او دے حکم وچ بالی سب کچھ ہے کینو تھوڑا دے کینو رج دے وے میں مہمانہ دا نام شروع چاہ دینا ممکن ہے کہ وہاں کی میں یاد میں رہا بھائی ریاض آسی صاحب خوشاب بھائی عبدالقیوم صاحب خوشاب بھائی اقدس صاحب زیلم بھائی عثمان سبحانی صاحب اور بھائی نجم قہور صاحب بڑے دور تو ساڑھے نال آئے ہم سفر ہیں ملے دوستو ایک شروع میں چونکہ دسیا کہ آپ نے حوالے نال پڑھ سکتے کہ کیڑی شہدہ مان کرے دا پہ بندے ہاں تے چار کے لاندن
केड़ी शैदा मान करेंदा पे बंदे हाथ पे चाड़ के लांदे भाਵੇਂ मासे कीमती सर होवे सारे लगदे ताड़ के लांदे और कोई बंदा मारे वने नके च कोका ही छोड़ दे सोने दा वंदा पे यार कटो कबर च नाल वजे ये उस चीज का तज़किरा पे करना कि केड़ी शैदा मान करेंदा पे बंदे हाथ पे चाड़ के लांदे भाਵੇਂ मासे कीमती सर होवे सारे लगदे ताड़ के लांदन और हिको अमल तेरा तेरे नाल होना जेड़ा पाली जाते राह बनसी ओए तन ते पाए हुए कपड़े भी बंदे आखर पाड़ के लांदन ए तन ते पाए हुए कपड़े भी बंदे आखर पाड़ के लांदन। और दोस्तों बस एक गल दा तज़किरा मैंने YouTube ते तकरीबन 5-6 चैनल चलदे ते 4 मोनेटाइज भी होए मुख्तलिफ वजूहात दी वजह तो उन्हां नु कैंसिल कर दित्ता गया। हफ्ते की गल पहले कि मैंने एक चैनल काफी मशहूर आई वो एक वीडियो जड़ी 21 लाख भी क्रॉस कर चुकी है वो आई खादम हुसैन रिजवी रहमतुल्लाह अलैह। इस दज्जाली मीडिया ने उस पेज नु बंद कर दिता मुख्तलिफ पेज तो वजह भी मैंने वीडियो चल दियां मैं किताब मैं बागी है जिस लिखी है मैंने दोस्त आख्या जो मैं बागी है किताब क्यों लिखना इस दौर च कौन पढ़दा मैं क्या हक बोलना ने मीडिया ही नहीं मानता इंशाअल्लाह अल्फाज जिंदा राशन किताब की शक्ल है। और दोस्तों मैं इस हवाले नाल बस एक शेर कि सारी जिंदगी जिन्हां नु है पानी दिता उन्हां रुखां दी साडे ते छां भी नहीं जिस दी खातिर जमीन इच दस्ता गया रिया सिर दे उते आसमां भी नहीं लाशां बाली ने मट्टी च मस हो गईयां लद्दा जिस्मां दा नामो निशां भी नहीं और साडे खून नाल लिखी हुई तहरीर विच है अफसोस साडा ते ना साडे पाकिस्तान क्या बनाया मुसलमान ने बनाया साडे खून नाल। और एक वो शेर जिसकी वजह तो मैं इतनी तमीज बदी है अगर चौड़ा मिजाज रले तो मैं नाल बोले नहीं ते ईमान ना मिले तो नाल नहीं बुलाना कि पहरे दुआ पहरेदार हुजूर दी इज्जत दा वाह चोण निभा गया खादम वाह क्या बात पहरेदार हुजूर दी इज्जत दा वाह चोण निभा गया खादम सच जुर्रत बेबाक कलामी दी गलबात सिखा गया खादम कई बाली खादम खादम करते लब्बैक लब्बैक ते नारियां तू पूरा जग उठवा गया खादम और कई बाली खादम खादम करते सच्चा अखवा गया कई बाली खादम खादम करते सच्चा अखवा गया खादम। और दोस्तों मैनू वक्त आते मगरूर न बन एक वक्त इंसान तक करे ना पिया कि मैनू वक्त आते मगरूर न बन मैं शामा तू पिनवा देना जुगियां चू चाके बाला नू कैसा दे ताज पवा देना मैनू वक्त आते मगरूर न बन मैं शामा तू पिनवा देना और कई हुस्न दे शाह बाजार मिस्र में अटियां तू बिकवा देना मैं वक्त आते मगरूर न बन मैं शामा तू पिनवा देना और कदी वक्त दियां नमरूदां नू मैं जुतियां तू मरवा देना मैनू वक्त आते मगरूर न बन मैं शामा तू पिनवा देना। और दोस्तों मैं इस शेर जानबूझ के बेसिक इस पढ़दा पिया ताना के शेर फकत तुस ना समझो इस्लाम सानी साहब के शेर फकत तुस ना समझो बड़ी हिकमत नाल पुर गल्ला सच बाली कौल तनावा दे इंज दिल विच वंजना है होर गल्ला और जिवें दरिया बंद होवे कूजे विच इन जामे लफ्ज ते तुर गल्ला ओ इंजे शायर भी शेर विच करदा है जिवें साथ विच करदी है सुर गल्ला इंजे शायर भी शेर विच करदा है। और दोस्तों तुसे ठड्डे ठड्डे हो मैंने दिल ही दो मैं अपने मिजाज दी सुना दूंगा वक्त ਤੁਹਾਡੇ ने पहले वनिया कि हथां नु बन के खूहे विच हथां नु बन के खूहे विच भिरा सकदे भिरा तके हथां नु बन के खूहे विच भिरा सकदे भिरा तके इको प्यो दे नुतफे चू पर उंगलियां वांग जुदा तके इको प्यो दे नुतफे चू पर उंगलियां वांग जुदा तके और जिवें मजलूम रियाया नु हाकम देंदे सजा तक के उदू बंदगी छोड़ी बाली जदू बंदे खुदा क्या बात है उदू बंदगी छोड़ी बाली जदू बंदे खुदा तक के। और दोस्तों ये दुख दर्दां दी जिंदगी विच
کئی نے صبر کوئی نہ پٹھے حافظ اکرام سپیشل تھوڑی نظر بری گلاں کہ دکھ درداں دی زندگی وچ کئی نے صبر کوئی نہ پٹھے کچے بہرے دے وانگو اساں وقت تو پہلے نہیں کے سٹے کچے بہرے دے وانگو اساں وقت تو پہلے نہیں کے سٹے مہک حقلہ تے دنیا ساری مہک حقلہ تے دنیا ساری جو لگ دیانے بھی چھکے گٹے عمر تے بالی دی اتنی کوئی نہیں ہے دکھا کیتے روال چٹھے عمر تے بالی دی اتنی کوئی نہیں بس یہ صنف دا آخری شیر اور اس تو بعد سواڑی صنف کے نہ کوئی صاحب اولاد ہوندہ ہے پوت کہیں دے جھولی پایا سبحانی صاحب نہ کوئی صاحب اولاد ہوندہ ہے پوت کہیں دے جھولی پایا بندہ آپ معیار تو ٹھہ ویندہ ہے بد نسل نال رلایا بندہ آپ معیار تو ٹھہ ویندہ ہے بد نسل نال رلایا اور دھلی عمر اچبالی کے بڑھنا ہے پوٹے بھت دا رنگ چمکایا اور کتھے یار جوانیاں والدیاں ان چٹے سر تے گال کا کتھے یار جوانیاں والدیاں ہیں مہربانی حافظ اکرام صاحب بہت مہربانی بھائی اکتر صاحب کہ نہ کوئی صاحب اولاد ہوتا ہے پوت کہیں دے جھولی پایا اور بندہ آپ معیار تو ڈھے بندہ ہے بد نسل نال رلایا اور بندہ آپ معیار تو ڈھے بندہ ہے بد نسل نال رلایا دلی عمر جبالی کے بننا ہے بڑھے بودھلا رنگ چمکایا کتے یار جوانیاں والدیاں ہیں چٹے سیر تے کالیاں کتے یار جوانیاں والدیاں ہیں چٹے سیر تے کال کلایا اور دوستو سمجھ کے مجرم جو مارا تساں اور تیر دل وچ کسیا گیا سمجھ کے مجرم جو مارا تساں اور تیر دل وچ کسیا گیا خونی رشتہ جے خون کڈیا زخم کھا کے نسیا گیا اور میں دین دنیا کا علم پڑھے آئے تے اللہ عقل سلیم بھی دیتی وہ ایڈا ماڑا تے کوئی نہ بالی جتنا لوگاں نو دسیا گیا ایڈا ماڑا تے کوئی نہ بالی ریاض عرشی صاحب ایڈا ماڑا تے کوئی نہ بالی جتنا لوگاں نو دسیا گیا اور جڑی منزل دا تو راہی اسی اس دے مسافر مولوی صاحب ایک تقریر پہ کر دیا نا سبحانی صاحب میں نے یاد آگیا غریب امیر بندہ سامنے بیٹھا ہے نا مولوی صاحب کی تقریر کرنا ہے سرکار کے بڑے فضائل ہیں خیرات کے بڑے فضائل ہیں ساڑھے ہر کوئی غریب بیٹھا ہوا تھا کہ جہنم بڑی صاف ہے جہنم بڑی سانو تھا کہ جہنم دے تذکرے ہونے وہ جنت جہنم دے تذکرے پہ کر دے کوئی شاعر سامنے بیٹھ ہوئی نا وہ ادا کہ جڑی منزل کا دور آہی اسی اس دے مسافر ہاں تیرے فتوے دی تلوار ہاں بالی جھل کے بھی شاکر ہاں تو عالم ہے یا ملہ ہے فقط اتنا دسا میں نو جے تو پی لے تے جائز ہے اساں پیواں تے کافر کیا بات جے تو پی لے تے جائز ہے اساں پیواں تے کافر ہاں اور دوستو مہربانی ایک میں ٹچ دے کے نا سیاسی حضرات ناراض نہیں ہونا ایک ٹچ دے کے چل رہے میں عمران خان دا بڑا حامی ہوں لیکن اس وقت جڑے حالات چل رہے ہیں نا کوئی نہیں کہ تیری آس تے کٹ دے سال آئے وعدہ نا گھبرانا نہیں تیری آس تے کٹ دے سال آیا ساڑھا ہون پچھتاون بندہ ہے تیری آس تے کٹ دے سال آیا ساڑھا ہون پچھتاون بندہ ہے ہائے ہائے دے نعرے نغمیاں وچ اس قوم دا دامن بڑھدا ہے اور جیدی بھی بالی نہیں لبدی کہ تو تیل بھی چڑھ اسمان گیا تو آتا ہے گھبراونا نہیں سڑھوڑ گھبراونا تو آتا ہے گھبراونا نہیں اسلام ساری صاحب آتا ہے گھبراونا نہیں سڑھوڑ گھبراونا کیونکہ سیاست وچ سیاست نہیں سیاست وچ مداری ہے شرط بسم اللہ حافظ اکرام دی فرمائش کی شعر وقت مقرر کرو کہ تیری آس تے کٹے سال آیا ہن تے پچھتاون بندا ہے ہائے ہائے دے ناریاں نغمیاں وچ اس قوم دا دامن بڑھدا ہے چینی بھی بالی
دوستو سیاست نہیں سیاست وچ مداری چند نیک لوگ ہیں بس باقی سارے سیاست نہیں سیاست وچ مداری ہے شرابی بھی تزانی بھی ایستاں دے وپاری ہے اساں بانی نہیں بچ سکتے سیاست دے اس جنگل چو کسے پاسے درندے ہیں کسے پاسے شکاری ہیں اور دوستوں کیونکہ ووٹ میرے پہ ہونے میں ٹاپک نہیں میں سیاست پوری کتاب لکھی بیٹھا کہ جیباں دے وچ نوٹ آ گئے ہیں ذہناں دے وچ کھوٹ آ گئے ہیں سیاسی کنجر وقت پہ جس دن لگتا ہے بالی ووٹ آ گئے جیباں دے وچ نوٹ آ گئے ہیں ذہناں دے وچ کھوٹ آ گئے سیاسی کنجر وقت پہ جس دن لگتا بالی ووٹ آ گئے کیونکہ انہیں نہیں ایسی دوستو یہ میں ٹچ دیتا آج دی محفل یہ نہیں یہ میں ٹچ دیتا اور میں تواڈے پڑھاؤنا بھائی ریاض سی صاحب دوستو میں ایک تاریخ سنو تو میں کہتا میں تے بسمل دے وانگو تڑپدا پیاں اپنی چڑھتی جوانی میں تو بسمل دے وانگو تڑپدا پیاں اپنی چڑھتی جوانی دی شام پلا بہو پیتی ہے چھپ چھپ زمانے کو لو دل رجیا نہیں سریام پلا اور میری زندگی دی ریاضت تنندی ویسی ہمیں بالی ہوسی بدنام ہے پلا وہ آج میرا بھی بھٹکن تے دل بن گیا ہے ناکھاں جو بھر کے جام ہے کیونکہ تیری یاد وچ اتھرو ڈھاندے جھولی وچ پلکاں سے کے مجبور جو ہس نہیں دس سکیا وقت کیتا ہے دل کم لے کے اور تسا سمجھے بالی مخلص نہ تیرے صدقے منیے کہ اور میں تو سب منوائے لگ دیا نے تیرے نام دیا قسمہ میں تو سب منوائے لگ دیا نے تیرے نام دیا قسمہ دے کے اور دوستو ایک قصہ دا یار آئی نا خودی شادی ہو گئی رات 1 بجے اٹھ گیا نا تو اسے شعر لکھیا کہ دھوپ آگئی میری زندگی وچ بہت دور پچھانے لگے دھوپ آگئی میری زندگی وچ تواڈی ندیم صاحب تواڈے لے پہلے ٹردا پیا کہ دھوپ آگئی میری زندگی وچ بہت دور پچھانے لگے جڑے پھول ہے میرے گملے دے کسے ہور دی تھانے لگے بے جرمے کس کے بالی تے الزام بھی بھاویں لگ گئے اور جڑے میرے ناتے جیندے آئے کسی اور دے نامے اور دوستو لاکھ پردے ہیں اس شعر کے جڑا میں بولے نا اس سے پہلے ایک تاریخ سنا جائے میں تانٹ رہا گیا اسلام ثانی صاحب سبے سے اچھا لاکھ پردے ہیں اس چپ دے وچ ہوٹھانو سیمن لگ پیا لکھ پردے ہیں شبیش نہیں توجہ کرنی ہے لکھ پردے ہیں اس چپ دے وچ ہوٹھانو سیمن لگ پیا سچے بشر دی کوئی اوقات نہیں چپ کر کے جیمن لگ پیا اور میں تا بھیڑ پلان تو ہوڑ دا ہس اے باب قریبی اپنے انو دو گھاں تائی بالی گھر کر گئے خود سگرٹ پیمن لگ پیا دو گھاں تائی بالی گھر کر گئے خود سگرٹ پیمن لگ پیا دوستو تھوڑے من نال کو سٹورنا کہ بے جرم ہو کے بھی بنیا مجرم جو نال اس دے حساب کوئی بے جرم ہو کے بھی بنیا مجرم جو نال اس دے حساب کوئی نہیں مطلب صاحب پچھلی نبیاں دے بھرم کھاندے کیتی نیت خراب کوئی نہیں تے ٹھاٹ سکی بنائی پھر دائے وہ ایڈا سچا جناب کوئی نہیں اور چپ دا مطلب اے نہیں بڑھدا جو بالی کو جواب چپ دا مطلب بسم اللہ چودھری ندیم حیدر صاحب کا سال چودھری حافظ اکرام صاحب کا سال انہوں نے حکم تا ہے کہ بے جرم ہو کے بھی بنے مجرم جو نال اس تے حساب کوئی نہیں پچھلی نبیاں دے بھرم کھاندے کیتی نیت خراب کوئی نہیں ٹھاٹ سکی بنائی پھر دائے وہ ایڈا سچا جناب کوئی نہیں چپ دا مطلب
مطلب اے نہیں بنتا جو بالی کول جواب دوستو مہربانی کسی دوست بھی شادی ہو گئی نا انہوں کس بندے سے بہت مہربانی شکریہ کہ تیرے یار کی شادی ہو گئی تو تین تو بغیر بڑا خوش ہے سڑک اندروں ادا کہ میرے تو دور خوشوں سے غمہ میں چون خوشوں سے یہ من دستور خوشوں سے جو ہاں مجبور خوشوں سے میرے تو دور خوشوں سے غمہ میں چون خوشوں سے یہ من دستور خوشوں سے جو ہاں مجبور خوشوں سے توجہ میں نے رکھے سو میں تھوڑا آسانی میں پڑھ سکتا کہ میرے تو دور خوشوں سی غمہ میں چور خوشوں سی جو ہاں مجبور خوشوں سی ایمان دستور خوشوں سی تو آدھا پہ و ہستا پہ میرے باجوں بھی ہستا پہ میں کن مننا جو بھول گیا ہے کسے تجھے تے ڈول گیا ہے میں کن مننا جو بھول گیا ہے کسے تجھے تے ڈول گیا ہے جو آدھا ہاں نہ گھر ویسا تیرے باجوں میں مر ویسا جو آدھا ہاں نہ گھر ویسا تیرے باجوں میں مر ویسا کیویں قسمہ قرآن بھول سی بالی میرا ہونا بھول سی کیویں قسمہ قرآن بھول سی بالی میرا ہونا بھول سی تیری گلوں میں نے کہا نہیں حقیقت تک تکیتا اور کیوں کہ ایک مدت تو سکھنی آنکھیاں ہیں مہمان چروکا نہیں آیا میری اجڑی پجڑی زندگی دا سلطان چروکا نہیں آیا سکھ سڑ گئی میری صدرہ دا ارمان چروکا نہیں آیا وہ جدی یاد وچ بالی مردہ پہ لقمان چروکا نہیں آیا اور دوستو کیا کہتا غزل نہیں تو سوڑے پر آپ کو تا غزل یہ غزل پڑھنی دے تاریخوں چودھری ندیم احمد صاحب چودھری مطلب علی بجر صاحب کہ وسیعت وچ میں لکھ دیتا ہے جنازے میں جو آوے نہیں وسیعت وچ میں لکھ دیتا ہے جنازے تے وہ آوے نہیں او دے آیا نہیں مڑ آنا وقت اپنا بجاوے او دے آیا نہیں مڑ آنا وقت اپنا بجاوے نہیں اور تو یہ کچھ کرنا تو بات اس میرا لو جے منگیائی لا کے میں دیتے دھوندا کیوں ہے ریاضہ سیسا بھرکھان لی میرا لو جے منگیائی لا کے میں دیتے دھوندا کیوں ہے بچھایا پلکان دا تخت تیلے سکون دا بہن کھلوندا کیوں ہے کیڑی تیری نی گل میں منی بھر کے زہران دے جام پیتن وہ آپ پہ آگا ہوں مر جبالی جے مر گیا ہاں تے روندا کیوں ہے کیونکہ جب مک گئی کھیل حیاتی دی وقت عام تنازع اٹھیا ڈھاں ملک دیاں ہن عام ہویاں تو کفن جے لازا اٹھیا اور پہلاش تخیل دے دی ہے اس گل دا من ارمان وڈا دیدار مبالی آئے کوئی نہیں دے دکان جنازہ اٹھیا یار تاڑی سنو میں توڑے لے پاؤں دوستو میں توڑے پہلے پاؤں نا تھوڑے بس آخری لمحات یہ سمجھو تھوڑے تو سیمانے ساتھ ہیں تھوڑے میں چھوڑے ساتھ ہیں لیکن نال میں نہ لوگنا کہ جندے سیر تے مان کرندہ پہیں اے لوگ نی یار آوارے بندہ اپنی باں مضبوط رکھے پرو کوئی نہیں چندہ بھارے تو بھولیا کملیا باں بھولیا ہونے آخر آن متارے او بڑی عام مثالے مانگویں کتیاں ساکتی نہیں بالی بڑی عام مثالے مانگویں کتیاں اور دوستو انجھے مجھنو مہربانی ایک شاعر آیا میں حافظ اکرام صاحب اس شعر لکھے تھا ایک پرو بندہ آیا چکوال دا چہلہ بندے بیٹھے ہوئی تا پاکستان دے بیٹھے ایک پرو بندہ آیا چکوال دی دھرتی تا کے شیر پڑ گیا کہ میں داد سٹے تے ٹانگ ویسا چنگے جڑے بڑے پچھلا لگے کہ ادا میں داد سٹے تے ٹانگ ویسا چنگے جڑے بڑے پچھلا لگے
تو میں آخیا کہ ساڈے جگرے شیراں ورگے ہیں تیری سوچ اچے سال ساڈے جگرے شیراں ورگے ہیں تیری سوچ اچے سال ہر ملک چ بھارے کملے نو جڑے چاونے پہ میں چال تے جے اپنی آئی تے آ گیا میں لا پانی دے وچ بھال بالی دا گھر چکوا لے جت دل لے ٹنگ میں لا بالی دا گھر چکوا لے کیونکہ دھرتی ہے شہید تے غازیاں دی کیڑا فنون وچ کوئی نہیں ہر صنف تے لکھنا جان دے ہاں کیڑی گل مضمون وچ کوئی نہیں تھوڑے نال بول سو کیڑی گل مضمون وچ کوئی نہیں لجدار لجاں تے کٹنے والی پچھا ہٹن قانون وچ کوئی نہیں او گل کر کے گل تو پھر ونجنا چکوال دے خون وچ گل کر کے گل تو ہٹ ونجنا چکوال دے خون وچ کوئی نہیں ایک خری فہیم پروال دی نظر کرا یہ دولا بھائی فہیم پروال دی نظر اور چودھری حافظ اکرام صاحب کی طرفوں کہ بھائی فہیم دھرتی شہید تے غازیاں دی کیڑا فنون وچ کوئی نہیں ہر صنف تے لکھنا جانتے ہیں کیڑی گل مضمون وچ کوئی نہیں اور لجدار لجاں تے کٹنے والی پیچھے ہٹن قانون وچ کوئی نہیں گل کر کے گل تو پھر ونجنا چکوال دے خون وچ اور یہ مجھ نوں تا تو دے کے تے پہ لیندیو سکیاں چساں اور تساں کہندے رانی خان ہے وہ گلاں وچلیاں کھول کے دساں دمی فیر چوہے کے گھر وچ چڑھونی شام نو کساں آج ساڈے سامنے بولنا پے تینوں بول سکھائے آج ساڈے سامنے بولنا پے تینوں بول سکھائے اور ہر ایک نو مجھ بھی نہیں جچدی جڑیاں ڈکدیاں زنانیاں نہیں ڈبدیاں مجھ بھی نہیں جچدی گل جگر تے ونج کے مکدی چھڑی لاش پاش واٹنا تکیا کر کم ظرف تے دنیا تھک دی تے کوئی ہوندا ہے جڑا ناج رکھدا ہے جے بول تے خلقت رک دی او جڑی پھڑی دا بالی کام نہیں ہے مجھ مرد تے منہ تے ڈک دی جڑی پھڑی دا اور آخری شعر دوستو باتوں سڑے چھڑ لبیا کہ مجبوریاں ٹورے جھکیاں وچ زنگ چڑھ گئے محل دے تالیاں تے مجبوری ٹورے جھکیاں وچ زنگ چڑھ گئے محل دے تالیاں تے شاہ جدہ کوئی شاہی چو نکل ونجے چوری کون رکھیں دے آلیاں تے اور سارے ڈنگ زندگی دے وقت بکھیں دے سارے رنگ زندگی دے وقت بکھیں دے مارے ڈنگ آج کرما والیاں تے بالی دے کل تائیں نوکر آئے جڑے پھر دن ویگو ڈالیاں بالی دے کل تائیں نوکر آئے جڑے پھر دن ویگو ڈالیاں تے شاعر ہوئی نہیں سکتا لیکن عوام بھگا کر لئے مرشد سید یوسف علی شاہ صاحب کاظمی دے نام با فرمائش مطلب علی گجر صاحب اور انہوں نے ان پہ کرنا کہ انہیں نپ دے پہ ڈانگ زندگی دے پر جین آلی کوئی چس مرشد صاحب انہیں نپ دے پہ ڈانگ زندگی دے پر جین آلی کوئی چس کوئی نہیں انہیں نپ دے پہ ڈانگ زندگی دے پر جین آلی کوئی چس کوئی نہیں جس بشر دے کان تباہ ہو گئے اس بشر نو ٹس تو مس کوئی نہیں سکھ سڑ گئے تیریاں سوچاں سوچ رہی ہڈیاں وچ بھی رس کوئی نہیں ندیم بھائی تو آتا آئے میرے شہر نہ آئے گل بالی دے بس تو آتا آئے اور آخری شیر کہ چٹے چمو تے مرن دا دور آیا تے قائم وفارے چٹے چمو تے مرن دا دور آیا مہربانی ریاض رشید صاحب حافظ اکرام صاحب چٹے چمو تے مرن دا دور آیا اے جاگتے قائم وفارے چھوڑے دو چٹے چمو تے مرن دا دور آیا چٹے چمو تے مرن دا دور آیا چٹے چمو تے مرن دا دور آیا تائیں جاگتے قائم وفا نہیں ہن حبس لوگ پیار لوگ پیار وہ
پچھلا دور ریا نہیں بے جرم بھی کر کے ہنستے ریا کی شرم حیا نہیں تو بالی ادب سے گھس کے آتا ہے ہویا میں تو فرض ادا نہیں ایک باری بات پا کتنا چاہیے تھوڑا جس کا غلط ہوئے وہ چیز کمال نہیں ہوتی مڈویرے جس کا غلط ہوئے وہ چیز کمال نہیں ہوتی ہمیں ہیرے دے وچ جڑ لگیے چھائی کدی بھی لال نہیں ہوتی تے ایک گل فقیر دی یاد رکھی گل مننا گال نہیں ہوتی اور بھاوے کلمہ پڑھ کے پیو بالی یہ شراب حلال اور آخری بار مدے نبی فرمائش کے چٹے چند ہوتے مرن دلال کہیں جذبے کریں وفا نہیں ان حوث لوگ پیار آتے ان حوث لوگ پیار آتے وہ پچھلا دور ریا نہیں پہ جرم کی کر کے ہستے ریا کی شرم حیا نہیں تو بالی ادب تے کس کے آتا ہے ہویا بھائی تو فرض ادا بھائی محمد بلال صاحب منڈی باوتی ایک کہانی کی تباسی جا رہا ہے بس کری نہیں بھائی محمد بلال صاحب فخر مانڈی باوتی نجم کہور صاحب کی طرف سے ان کو شجاعت کہور صاحب کو ان کو بھی ہے اور دوستوں پرچیاں جین ان کہنے کہنے ہونا ہے پر چلو نہ سن کے اس نے ہوٹھاں تے تیرے ٹھار پہ کرنے چ رس آ گئی نہ سن کے اس نے ہوٹھاں تے دل ٹھار پہ کرنے چ رس آ گئی میں بھج کے آکھیا بسم اللہ ہن اکھیاں چوں بے وس آ گئی اور ان لگا تیر محبت دا میری دوڑ مٹاون دس آ گئی اب گلی تے بالی خواب آئی چلو خواب بیا پر چچس گلی تے بالی خواب آئی چلو خواب بیا پر چس آ گئی اور دوستو آخری شعر اس تو بعد کہانی تو بات اختتام کہ رب مخلص سوچ ایک سپیشل جو حافظ اکرام صاحب چودھری ندیم حیدر صاحب سواڑی نظر کہ رب مخلص سوچ عطا کی تھی رسا غرض دا کدی نہیں بٹیا رب مخلص سوچ عطا کی تھی رسا غرض دا کدی نہیں بٹیا جس ڈال تے کھڑ کے ڈال پہلائے اس ڈال نو بات نہیں کٹیا اور پہلی گل ہے بسم اللہ حافظ اکرام صاحب بھائی ندیم صاحب نے فرمایا تھا چودھری ندیم حیدر صاحب کرسال کہ رب مخلص سوچ عطا کی تھی رسا غرض دا کدی نہیں بٹیا جس ڈال تے کھڑ کے ڈال پہلائے اس ڈال نو وقت نہیں کٹیا تا پہلی گل ہے سجن بناندے نہیں سجن بناندے نہیں جیڑا پہلی گل ہے سجن بناندے نہیں جیڑا بن گیا راہ نہیں سکیا اس والی سوچ کے تھک دے ہاں جیڑا تھکیا وقت نہیں چودھری عبدالرحمان کہور دی فرمائش ہے ایک میری بات بھائی ندیم حیدر صاحب دی کو فرمائش ہے چودھری عبدالرحمان کہور صاحب دی فرمائش ہے کہ رب مخلص سوچ عطا کی تھی رسا غرض دا کدی نہیں وٹیا جس ڈال تے کھڑ کے ڈال پہلائے اس ڈال نو وقت نہیں کٹیا تاکدہ صاحب پہلی گل ہے سجن بنے دے نہیں 7 سال ہو گئے پہلی گل ہے سجن بنے دے نہیں جڑا بن گیا راہ نہیں سٹیا اسبالی سوچ کے تھکنے ہیں جڑا تھکیا بات ہے دوستو یہ جڑے تھکے وچ چکینے نا انہاں نو یعنی انہاں دے بھائیاں نے نا بھائی عبداللہ عمر صاحب عمر نواز صاحب دے نام بھائی وسیع عبداللہ عمر صاحب کے نام ایک زبردست چیز چلو ایک اپنے شریک ہوا دا پیانا کہ ساڑھے ہتھاں چوں سکھ کے سن دستے میں ویک تو یار سیانے سن دستے اے ویک تو یار سیانے ان یار شکار کھڑی دے ہیں نہیں بھائی وچ لا کے دانے ان یار شکار کھڑی دے ان یار شکار کھڑی دے ان بھائی وچ لا کے دانے تے جڑے خود نو شیر پہ گر دے نہیں جاندے یار نمانے اتبالی نیل جلا چھڑیا وچوں ہی کدھر پرانا
बाबा जी اور دوستو جن شیخ دے اور اگلے شیخ जी बिल्कुल ساڑھے ہتھوں چوں سیکھے سن دس دے اے ویخ تو یار سیانے ان یار شکار کھڑین دے ہیں بھائی بچ لا کے کانے تے جڑے خود نو شیر پہ گر دے نہیں جان دے یار نمانے اتوالی نیل جو لا چھڑیا وچو ہی گدڑ اور ایک شریک ہے انہاں دے شریک نہیں نظر انہاں دی کر وہ پہنا بھائی ہو کے کانٹے بالکل باز نہ بن کے لباس سداونا ہو کے کانٹے بالکل باز نہ بن کیوں یہ باز سداونا اوکھا ہے وہ تو سب پہ ہوئے مردے کھام دے ہو ہتھی مار کے کھامنا تو سب پہ ہوئے مردے کھام دے ہو ہتھی مار کے کھامنا اوکھا ہے اسبالی لوگ فقیرانو ہر جرم کو پاونا اسبالی لوگ فقیرانو वाह वाह اور دوستو ہم ایک کہانی آپ میں بھی کہانی کی ہوں کوئی میٹ تھکا سے ڈیزائن हाय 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 ایک کہانی دوستو ہماری اجازت بہت مہربانی چودھری حافظ اکرام صاحب چودھری ندیم حیدر صاحب کرسال چودھری اسلام ثانی صاحب کرسال دوستو کہانی سنا آپ اجازت اچھا ایک پوری کہانی ہزارہ گروپ واسطے ہزارہ گروپ واسطے کہانی سنا پوری کہانی بیری نال بور ہونا بور شریف آندا وفادار ضرور ہونا میں نے کہ شرافت اس زمانے دی جہالت وچ گنی دی ہے جویں مخلوق دی زندگی علالت وچ گنی دی ہے اچھیرا بالی نہ کرنی تے ٹھگ بازی دے گوش سکلا ہے اتھا مفلس دی زندگی تاں ضلالت وچ گنی دی ہے اتھا مفلس دی زندگی تاں ضلالت وچ گنی دی ہے اور انہاں دا میں بلکہ ایک حافظ اکرام صاحب دی نظر چودھری ندیم حیدر کرسال دی نظر وہ دوڑے پہ کرنا جڑا میں آپ پسند ہے کہ جڑا راز نو راز نہ رکھ سکے ہم راز رلاونا جرم جڑا راز نو راز نہ رکھ سکے ہم راز رلاونا جرم جتے صورت سوز دا جوڑ نہ ہوئے اوتے ساز رلاونا ہوئے سنگت جبالی مخلص دی دھاگ باز رلاونا جرم وہ جتے ڈار اڑی من کاما دے اوتے باز رلاونا جتے ڈار اڑی من کاما دے اوتے باز رلاونا جرم مربانی انہوں کا کہنے اللہ دی قسمہ لفظ ہوئے جیڑا راز نو راز نہ رکھ سکے لفظ سمجھنا کہ جیڑا راز نو راز نہ رکھ سکے ہم راز رلاونا جرم جتے صورت سوز دا جوڑ نہ ہوئے اوتے ساز رلاونا جرم ہوئے سنگت جبالی مخلص دی ٹھگ باز رلاونا جرم جتے ڈار اڑی من کاما دے اوتے باز رلاونا جرم اور دوستو 18,000 کے پاس سے کہانی 18,000 نہیں 18,000 لجپال گروپ واسطے بلال بارہ کی سپیشل کہانی 18,055 لجپال گروپ میں لے کے دے دو لجپال 55,000 گروپ واسطے سپیشل کہانی ہے آئی تا دیری قوالی بھی ہوگی اس وقت قوالی جانا دینے ایک لفظ خدا دعوت پڑھنے قوالی آئی آج قوالی بھی ہوگی دوستو دو دوست ہیں ایک تھوڑا سونا سونا بندہ نہ کرے بھائی جڑا سونا ہی نہ ہو سکے یار میرا دل پہ کرے دا جو میں کدھر ہے گران پہ لوان کے دیر لائیں تو دل نہیں پہ لگتا ہو سکتا تانے نہ لگتا پہ اسی مانا تو تانے نہ لگتا مانا تو تانے نہ لگتا ہو سکتا نہیں مانا نہیں سونا بندہ نہ کرے کرنا ہو سکتا میں مہندہ پہ آن ہو سکتا کدی کدی دیدار وہ میں نے چھے دیا کہ دیدار جناب دنا ہوئے وطسا نہیں رل دے سائج دیدار جناب دنا ہوئے وطسا نہیں رل دے سائج اس دل دے بھامبڑ پوچھ دے نہیں جڑے تیرو شدیے بھاج اس دل دے بھامبڑ پوچھ دے نہیں جڑے تیرو شدیے بھاج دوست میں کہانی ہے پناہ بات لمحہ ویسا وہ جڑا سونا دوست ہیں ہو سکے میں دیہات والے پہ لگانا دیہات والے پہ چلا گیا ہو سکے میں تینوں ملنا ہو سکے تو میں تینوں کو گھننا ہو سکے ایک طرح بندہ پہ جنگل کراس کیتا سکے عجیب جو منظر وکھیندا کہ
چھوٹا جہا بکری دا پیر لگیا بڑا سارا تالاب ہونا سکیا اوتھے بکری دا پیر لگیا بکری دے پیر جتھے لگیا رکھ دس بھائی ایک چڑی سجے پہلے کبھی مری پئی ایک کھبے پہلے مری پئی عجیب جو منظر ہے کیا ریاض صاحب چڑیاں نو پھر لینا وہ جے پھر لینا پہ ہونا نا اب وہ دوجہ اسے سنگی گھنا آ رہا مطلب صاحب اب وہ اسے دوجہ سنگی انہوں گھنا آ رہا وہ آدھا کیا کب کرنا ہے وہ آدھا کہ کنے اے مر گئے پنچھی زخم دا کوئی نشان کوئی میں تکیندہ بیان کہ کنے اے مر گئے پنچھی زخم دا کوئی نشان کوئی نہیں نہ تیر آئے نہ کوئی گولی شکاری کارواں کوئی نہیں میں بالی ڈوب گیا سوچا کوئی تا حادثہ ہویا ہے وہ ضرباں بھی میں لبیاں ہیں اداں کوئی نہیں اداں کوئی نہیں ضرباں بھی میں لبیاں ہیں وہ ادا میں تھوڑا نہ میں پتا بلال بالی یہ بہت پیاسے پرندے ہیں محبت بالی لب سی یہ بہت پیاسے پرندے ہیں محبت بالی لب سی لے حیاتی دی کشاکش وچ دونے آکھن جو تو جی لے ایک دی تسی مٹ سکتی پر لب تو ہاں دے تشنا ہن انہاں بولا چمار گئے ہیں جو ایک آدھا تو پی لے دوجا آدھا کیا بات ہے اے دوئے مار گئے ایک آدھا تو پی لے دوجا آدھا تو پی لے اور دوستو ہماری حاضری کا اختتام ہو گیا لجپال 55,000 گروپ آخری شیر ندیم بھائی اور عمر نواز بھائی دے نام کرنے پہ ہیں دوستو انہاں جڑے نام دسے نا اس نام تے میں اتنے یاد سکنا کہ ندیم بھائی دا اور عمر نواز بھائی دا تعارف کیے یہ اپنے بولے چنجا دیں کہ ساڈا اور تعارف خاص نہیں لجپالی تو مسعود جڑے سارے بیٹھے پہ اس چیز کا ثبوت ہے کہ ساڈا اور تعارف خاص نہیں لجپالی تو مشہور ہاں ڈڈو قدر کریں دی سنگتاں دی لالچ تو سو کو دور بازاری جنس تے غرضی نا بازاری جنس تے غرضی نا اصل تاجر با دستورا اس اکھ تے وکن دی چاسن دی جس اکھ دا بالی نور دوبارہ اس شہر دی فرمائش حافظ اکرام صاحب چودھری ندیم حیدر صاحب آخر سال مہربانی بھجن تواڈی ممتاز اس شہر دی فرمائش دوبارہ کہ ساڈا اور تعارف خاص نہیں بالی ہند نہیں زیادتی عمر نواز چودھری ندیم داتا پھر تو شروع کر پورا سوال لجپال 55,000 گروپ انہوں دی فرمائش ہے آخری شیر ندیم بھائی اور عمر نواز دے نام کرنا پیا کہ کیا دن ساڈا اور تعارف خاص نہیں لجپالی تو مشہور ہاں ڈڈو قدر کریں دی سنگتاں دی لالچ تو سو کو دورا اور بازاری جنس تے غرضی نا اصل تاجر با دستورا اس اکھ تے وکڑ دی چاساں دی جس اکھ دا بالی اس اکھ تے وکڑ دی چاساں دی جس اکھ دا بالی نورا اور دوستو بندہ ہر آخری شعر اس عنوان سے ہماری پرچی میں آپ جو آخری شعر کی کہ وقت آ گئے تو تو نکھرن دا اور پورے دبئی والے حافظ اکرام صاحب چودھری ندیم حیدر صاحب بھائی مطلب صاحب کے وقت آ گئے تو نکھرن دا بھائی عثمان زبانی صاحب ریاض صاحب بھائی اقدس صاحب کے وقت آ گئے تو نکھرن دا اور وقت کی درے گل بات ہو سی دن چڑھ سی پھر کوئی بختان دا یا سونی نہیں کوئی راہ بالی دی بھول بھت معاف کرے سہ خامی وچ جذبات ہو سی آج اتنی دیر دی بیٹھک آئی ہے زندگی تا ملاقات ہو